الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن يعمل من الصالحات وهو مؤمن فلا كفران لسعيه وإنا له كاتبون. وحرام على قرية أهلكناها أنهم لا يرجعون حتى إذا فتحت ياجوج وماجوج وهم من كل حدب ينسلون. واقترب الوعد الحق فإذا هي شاخصة أبصار الذين كفروا يا ويلنا قد كنا في غفلة من هذا بل كنا ظالمين.
ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار آن گنت لا تعداد درود و سلام امام الانبیاء حضرت محمد رسول اللہ سارے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے دوستو بزرگو 8 ستمبر 2023 دے خطبہ جمعہ اندر اس وقت تواڈے سامنے 17ویں پارے چوں سورہ انبیاء دیاں چاند آیتاں پڑھیاں نے دعا کرو اللہ صحیح بیان کرن دی توفیق دے الحمدللہ ثم الحمدللہ جس طرح اس چمن نو دہکتیاں مہدیاں چھڑ کے گیا سا الحمدللہ اللہ نے موقع نصیب کیتا وقت دیتا اللہ اس میرے چمن قیامت تک آباد رکھی اللہ تواڈے دوستاں دی عمر دراز فرمائے الحمدللہ ثم الحمدللہ یہ بھی میری خوش قسمتی ہے کہ مالک نے اپنے گھر سدیا الحمدللہ کوئی ایسی دعا نہیں میں کوشش کیتی ہے کہ کوئی ایسی دعا نہ ہوئے جن دے اندر تانوں یاد نہ کیتا ہے میری یہ دعا سی اللہ جننے دوست علاقہ بھر تو تیرے گھر دی زینت بن دین انہاں وڈیاں چھوٹیاں نو مرداں عورتاں نو سارے نو اپنے گھر دے مہمان بنا لے اور انشاءاللہ اللہ بنائے گا انشاءاللہ بنائے گا پوری امید رکھو دوستوں حضرت انس رضی اللہ تعالیٰ کہندے نے ایک دن میں کھڑا سا آمنہ دے لال ساری کائنات دے سردار نبی میرے کندھے تے ہاتھ رکھیا آپ فرماندے نے بیٹے انس آ سورج غروب ہون دے جنہ کو سورج غروب ہون دا وقت باقی ہے نا اینا میرا تے قیامت دا فاصلہ باقی ہے 1500-1600 سال گزر گئے نے قیامت دا کوئی پتہ نہیں کدوں آئے گی لیکن اللہ پاک نے اپنے قرآن اندر اے بات دس دیتی ہے تے ذرا غور کرنا رب دا قرآن کہہ رہے اللہ پاک فرماندے رہے میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونے عام اعلان کر دیو ایک تارا بالناس حسابہم ایک تارا بالناس حسابہم وہم فی غفلت مورزون لوگاں دے حساب و کتاب دا وقت بالکل قریب ہے لوگ غفلت میں بہ ہوئے نے دنیا دے معلومات اندر جناب مصروف ہوئے نے اللہ پاک فرما رہے نے لوگوں وقت بالکل قریب ہے وقت بالکل قریب ہے اللہ دے نبی فرماندے رہے قیامت بالکل نیڑے قیامت بالکل قریب ہے اللہ پاک فرما رہے نے قیامت آن والی ہے تائیں تے قرآن کہہ رہے نا فرمایا فَمَنْ يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ وَهُوَ مُؤْمِنٌ فَلَا كُفْرَانَ لِسَعْيِهِ وَإِنَّا لَهُ كَاتِبُونَ وَحَرَامٌ عَلَىٰ قَرْيَةٍ أَهْلَكْنَاهَا أَنَّهُمْ لَا يَرْجِعُونَ حَتَّى إِذَا فُتِحَتْ يَأْجُوجُ وَمَأْجُوجُ وَهُمْ مِنْ كُلِّ حَدَبٍ يَنْسِلُونَ وَاقْتَرَبَ الْوَعْدُ الْحَقُّ فَإِذَا هِيَ شَاخِصَةٌ أَبْصَارُ الَّذِينَ كَفَرُوا يَا وَيْلَنَا قَدْ كُنَّا فِي غَفْلَةٍ مِّنْ هَذَا بَلْ كُنَّا ظَالِمِينَ وہ دن آن والا ہے جدو مردے قبرائیں چوٹ کے اللہ دی طرف جان گے وہ قیامت دا دن بالکل نیڑے نیڑے نا غور کریں دوستا میرے نبی مدینے وچ بیٹھے ہوئے نے اللہ اکبر اللہ آمنہ دلال مدینے وچ بیٹھے ہوئے نا آپ فرماندے نے لوگوں سن لو قیامت قائم ہون والی پر قیامت تو پہلے نشانیاں ظاہر ہون گیاں قیامت قائم ہون تو پہلے نشانیاں ظاہر ہون گیاں
دسیاں غور کرے آجے ناز اللہ دے نبی فرمان دے رہے قیامت بالکل نیڑے قیامت دے قائم ہون تو پہلا قیامت بالکل قریب ہے او دے آن تو پہلے نشانیاں ظاہر ہون گیاں میرے نبی نے گن گن کے دسیاں امام بخاری نے بخاری اندر نقل کیتیاں میں دوستا تینوں دسنا چاہنا آپ فرماندے نے قیامت دے قریب سب تو پہلی نشانی آمنہ دے لال فرماندے نے لوگ سلام بلامنا چھاڑ جان گے سلام نہیں بلان گے بلکہ حدیث پاک اندر لکھے اللہ دے نبی فرماندے نے اپنے جانن والیاں نو بلاون گے آج نبیاں نو سلام نہیں بلان گے جن دے کول 4 ٹکے نے چک چک کے سلامہ کرتا پھرتا سردار جی کی آلے فلانا صاحب کی آلے آپ فرماندے نے قیامتیاں نشانی ہے چون پہلی نشانی ہے وے لوگ سلام بلانا چھڑ جان گے دوسرا آپ فرماندے نے اللہ دے پاک نبی فرماندے رہے قیامت دی دوسری نشانی ہے آپ فرماندے نے سودی کاروبار عام ہو جان گے سودی کاروبار عام ہو جان گے لوگ سود لین لگے ڈرن گے نہیں آپ فرماندے ہیں جدوں سودی کاروبار عام ہوئے گا ادوں لوگ دعاواں کرن گے رب دعاواں قبول نہیں کرے گا اور تیرے میرے ملک پاکستان اندر اور لمیاں لمیاں داڑیاں لے اور جندیاں دے متھیاں دے مرام پہنے سود لین بھی ڈینے تے دین بھی ڈینے دعا کر اللہ اس بیماری کو محفوظ فرمائے صفحے اول تے آن کے کھون آلے تے سودی کاروبار کرن دے تیجے مولوی نے مسئلہ سود دا کرتے ہیں آندھا حضرت کوئی سود دا مسئلہ ہے تو علاوہ اور بھی کوئی مسئلہ ہے کہ نہیں اللہ اے شریعت تیرے باپ دی نہیں اے شریعت آمنہ دے لال پاک محمد دیئے صلی اللہ علیہ وسلم آپ فرمان دے رہے سودی کاروبار لوگ کرنگے لوگ سودتے کاروبار کرنگے اللہ اکبر اللہ تیسری میرے نبی فرمان دے رہے شراب عام ہوئے گی پرمٹ کھل جان گے لوگ شراب عام پرمٹ کھل جان گے ذرا سی آپ دے گریبان وے منہ پا کے سوچئے عذاب کیوں آن ڈینے سلاب کیوں آن ڈینے قتل و غارت کیوں ہون ڈئیے اور زنا دے اڈے کھل گئے اور اللہ دی قسمیں آئے دن تانو اخبار دا چیرہ پڑھ کے ویکھیا کر اخبار تے کیو جب کیس آئے ہوئے نے نبی پاک فرمان دے نے شراب عام ہوئے گی زنا دے اڈے کھل جان گے کنجریاں کار کر نچن گیاں آپ فرماندے نے پنجویں نشانی ہے وے نبی کریم فرماندے نے مسجداں ویران ہون گیاں تے بازار آباد ہون گے مسجداں ویران مسجداں وے ٹائی بندے او بھی جنہ دی آپس وچ نہیں باندھی اللہ اکبر اللہ میرے نبی فرماندے نے مسجداں ویران ہون گیاں مسجداں غیر آباد ہون گیاں پھر میرے نبی فرماندے نے نالے لوگ مسجداں وچ کھیلن گے او وقت آ چکے اور سارے فتنے مسجداں رولا الیکشن دا لڑائی مسیحتے رولا برادری دا لڑائی مسیحتے رولا جماعت دا لڑائی مسیحتے ویران مسیحتے ہون ڈئی اللہ اکبر میرے پاک پیغمبر فرمان دے رہے جدوں مسجداں ویران ہون گیاں نمازی لبن گے نہیں مسجداں تے بڑیاں عالی شان بڑی سنگے مرمر لا چھڑیے ٹیل لاتی ہے بڑیاں جناب ایہو جی انتظامات کر دیتے نے لیکن مسجداں ویران لے نمازی ہے کوئی نہیں تے بازار بھرے ہوئے رہے اللہ دے نبی فرمان دے رہے تے ستویں نشانی وے مرد عورتاں بنن دی کوشش کرن دے عورتاں بندے بنن دی اور تو ویکھیا نہیں بازار جاندے ہیں اور ساڑھے کئی منڈے ایر بین لائی پھر دے اور نہ پیچھے وال چھڑے وہ آدھے نے اللہ نے بندہ کو بنایا بڑی بناوے اور رب نے تینو مرد بنایا بندہ بنایا اللہ فرمانے نے الرجال قوامین علی النساء اللہ نے عورتوں تے مردوں حاکم بنایا رب نے تینو مرد بنایا تو بی بی بنن دا تینو شوق ہے تو کلپ لائی پھرنا تو ایر بین لائی پھرنا
اللہ اکبر اللہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ستویں نشانی ہے وے مرد عورتاں دا جناب پرواپ استعمال کرن گے عورتاں مرداں والا اٹھواں اللہ دے نبی فرماندے نے عورتاں زیادہ ہون گیاں بندے تھوڑے ہون گے ایویں سمجھ لے اس حدیث دا معنی قتل و غارت عام ہوئے گی بندے مر جان گے بیبیاں پیچھے رہ جان گیاں یا اینج سمجھو اللہ دے نبی فرماندے نے مرد تھوڑے ہون گے عورتاں زیادہ ہون گیاں میں تے حدیث پاک اندر پڑھے اللہ دے نبی فرماندے نے ایک بندے دے نکاح وچ 50 بیبیاں ہون گیاں تے پھر بھی عورتاں زیادہ ہون گیاں غور کریں دوستاں نبی پاک فرماندے نے نویں نشانی ہے وے عورتاں برہانہ ہون گیاں کپڑے پان دے باوجود بھی بازاراں ٹرن گیاں جسم نظر آئے گا تے 10ویں نشانی اللہ دے پاک پیغمبر فرماندے نے لوگ بیٹیاں تے بیٹیاں دی اوتھے شادی کرن گے اوتھے پتراں دی شادی کرن گے جتھے جیز دی امید زیادہ ہوئے گی نبی پاک فرما دے رہے غریب بندے کو لو کوئی رشتہ لین واسطے تیار نہیں ہوئے گا وہ وقت آ چکے ہیں آج مارے بندے کو رشتہ پوچھن واسطے تیار ہوئے بیٹیاں جوان بیٹھیاں نو 10 سال ہو گئے سکا چاچا سکا تایا سکا ماما ماسی پھپھی رشتہ لین واسطے تیار نہیں تے جندے کوئی 4 ٹکے نے جناب ساری سفارش ہی کر دے رشتہ ہی لے دیو کیوں جی انج ہو گیا ہو رہا ہے کہ نہیں اور جندے کو 4 ٹکے نے لوگ سفارشانہ رشتے لین ڈانے اے پیسے تے ہتھاں دی میل نے اور تو غریب نو غریب سمجھ کے رشتہ نہیں ہو لین ڈیا تے کیڑے ویلے مدینے دی گل یاد آ گئی اللہ نہ درویشاں نو مدینے لے جا اللہ تیرے جنے بندے بندیاں سارے نو آپ دے کر بیت اللہ دی زیارت نصیب فرما تے نبی دے شہر مدینے دیاں زیارتاں نصیب فرما اللہ اور مدینے دی گل سناما گل تے تو کئی بار سن چکے ہیں امیر المومنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی رات دا ویلا گلیاں وچ گشت کرتے پھر دے رہے ایک گھر دے اندر ادھی کو رات دا ویلا ماں دھی دا مکالمہ ہون ڈیا آپس دے اندر گل بات ہون لئی ہے ماں دیے نیتیے بکریاں چو دودھ چو کے وہی پانی پا دے تے تھی بڑے ایمان والی ہے اللہ دی قسمیں بیٹی بول کے آن دیئے نہیں امی کیوں جیاں گلہ پی کرنی ہے وقت حکمران بڑا سخت ہے عمر نو پتہ لگ گیا سانو بڑی سزا دے گا ماں دیئے دیئے کملی نہ ہو وقت امیر المومنین کیڑا سانو ویکھنڈے آئے او کیا ساڑے کول بیٹھا ہے آج میں ساڑے پر کئی ہیرا پھیری لان لگا کہنے رب کیڑا ویکھن دیا اور رب تے ہر ویلے ویکھن دیا تو جدو دودھ چ پانی پاویں رب ویندا جدو کلو دا پونا کلو دے میں رب ویندا جدو کسی نال بھائی مانی جیلی نوٹ دے میں او دو بھی رب ویندا ہی اللہ اکبر اللہ کیونکہ وہ ہر چیز تے قادر ہے کیوں جی قادر ہے کہ نہیں اوے ہر چیز تے قادر قدیر ہے تو ہر چیز تے قادر قدیر ہے تو جو چاہویں سو کر وخا دن تھما باج اسمان ٹکا دن پانی اتے زمین وچھا دن کرن لئی آرام تو بندے آندے دن ختم کر کے رات پا دن دے کے بردے نو تاج پیغمبری دا دے کے بردے نو تاج پیغمبری دا تحت مصر دے اتے بچھا دینائے موسیٰ نبی جو آگ دا پورا لین جاوے تو نبوت چون عطا دینے تینو کون پوچھے تُویں کی کرنے تگڑے ماریاں کولوں مروا دینے اے میرے اللہ دی مرضی او اپنیاں مرضیاں والا قدرتاں والا علا کل شہن قدیر فعال لما یرید او ہر چیز تے قادر او کوئی زمین دے تھلے زمین دے اتے ہر ایک نو ویکھن دے تیاں دی اپنی اے گل ٹھیک ہے
وقت امیر المومنین عمر تے سانو نہیں ویندا، جیڑا عمر دا تے ساڈا رب ہے او تے سانو ویکھن دیا ہے۔ او ستا آسمانہ والا عرش والا رحمان بے حریف تے کی پتہ عمر دے باہر دروازے کے کھڑا ہے۔ سیدنا امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نے ساریاں گلاں سنیاں، نشان لا دیتا نا، اصل گل غریبی تے امیری دی دسن لگا۔ صبح ویلا ہویا، امیر المومنین نے آپ دے سپاہیاں نو ڈیوٹی لا دیتی، فلانے فلانے گھر دروازے اگے جاؤ، اوتھے نشان لگا ہوئے گا، اماں جی نو ساد کے لیاؤنا، آ کے دروازہ کھڑکایا، اماں جی تانوں امیر المومنین پہ ساتھ دینے۔ حضرت عمر بن خطاب دی عدالت میں جاؤ، مائی کام دی پئیت بڑی پریشان ہے، اماں جی بڑیاں پریشان لینا۔ امیر المومنین عمر بن خطاب دی عدالت میں جا کے کھڑیاں ہویاں، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ کہن دینے، اماں جی کیوں ڈر دیاں پئیاں جی ساتھوں کی غلطی ہو گئی ہے، سانو طلب کیتا گیا ہے، سانو عدالت فاروقی میں سدیا گیا ہے۔ حضرت امیر المومنین سید عمر بن خطاب رضی اللہ تعالیٰ کہندے نے، اماں جی پریشان ہون دی لوڑ کوئی نہیں، پریشان نہ ہو جی امیر المومنین، میں تے کیا ساتھوں کوئی غلطی ہوگی، پتہ نہیں کوئی سانو سزا سناونی نے۔ حضرت عمر بن خطاب کہندے نے، ماں جی گالے نہیں گال ہو رے، گالے نہیں گال ہو رے۔ اماں جی کہن لگیاں جی گال کی ہے؟ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ کہندے نے، اماں جی میرا دل کردا ہے بیٹی تیری ہوئے تے نو میری ہوئے، بیٹی تیری ہوئے بہو میری ہوئے، تو میں نو میرے بیٹے عبداللہ واتے رشتہ دے دے۔ تے اماں جی دی اکھاں وچوں سارو قطار ہنجو جاری رہنا۔ اماں جی عدالت فاروقی ہوئی کھو کے روندیاں پئیاں نے۔ امیر المومنین جی حقیقت ہے کہ مینوں مذاق پہ کر دے جے، میرے نال ہاسا پہ کر دے۔ امیر المومنین کہندے نے، اماں جی گل اے نہیں، اماں جی کہندیاں نے پھر ساڈا تے تہاڈا جوڑ کیے، بھلا ساڈی اوقات ہے کہ تانوں رشتہ دئیے، اسی ماڑے بندے تسی وقت دے بادشاہ۔ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ کہنے لگے، اماں جی گل غریبی تے امیری دی نہیں، گل دا ایمان دی، گل غریبی امیری دی نہیں، کنگن پوریوں اردا گرد ہون والیوں اسلام دے پروانے، گل امیری غریبی دی نہیں، گل ایمان دی۔ اماں جی جیڑی میں راتی گل سنی ہے تہاڈی بیٹی دی، مینوں بڑی پسند لگی ہے، اصل گل ایمان دی۔ اوے اللہ پاک نے اس جوڑے وچوں عمر بن عبدالعزیز جیسے ہیرے پیدا فرما دیتے۔ مائی نے نکاح کیتا، امیر المومنین نے نکاح پڑھایا، بیٹے آدھے بیٹے واتے رشتہ للیا، میرے اللہ نے پاگ لا دیتے۔ آمنہ دے لال ساری گانا دے سردار نبی فرمان دے رہے، 10ویں نشانی ہے وے لوگ رشتے اتھوں لین گے جتھے جیز دی امید زیادہ ہوئے گی۔ تے 11ویں نشانی میرے پاک محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دے نے، اولاد ماپیاں دی نا فرمان ہوئے گی، اولاد ماپیاں دی نا فرمان۔ تو سنیا ہوئے گا پاک پتندہ واقعہ اللہ، اور اس تو وڈی بد نصیبی تے بد بختی کی ہو سکتی ہے کہ پتر اٹھ کے پیو نو چھتر مارن دے، ٹھڈے مارے چھتر مارے ٹھڈے مارے گیٹ نال پوہاں پوہاں ماریا تے لکھیا کیے اے ظالم زمین مانگ دے، اور ظالمہ زمین ایک پاسے تیرے ماپے ایک پاسے، اور ماپیانی بہار جنہ کلو کھسگی کدی پوچھ کے انہ کلو بے، اور اینا ماپیانی خدمت کرے آکر تیرے باپ دیاں خدمتاں، باپ دی خدمت توں کر لیں تے قیامت والے دن عرشتہ سایہ میرا اللہ عطا فرما دے وے گا۔ ماں دی خدمت کر لیں، اور بیوی پیچھے لاکے ماں نو چڑکا دین والے آگ، ماں دی خدمت کر لیں۔ میرے نبی فرمان دے رہے، جیڑا بندہ آپ دی ماں دی خدمت کرتا ہے، آپ دی ماں دی خدمت کرتا ہے، روز قیامت اللہ آپ دے ولیاں وچ کھڑیاں فرما دے گا۔
ماں دی خدمت او یارو ماں کیڑی ماں ہے جیڑی تو رات لیٹ ہو جاویں تے دروازہ مل کے کھو جاندی ہے اجے میرا پتر نہیں آیا ایویں ہوا نال دروازہ کھڑکے ہے آندی ہے پتہ کرو باہر میرا چان تے نہیں آیا کھڑا اللہ اکبر اللہ یار ماں دیاں قدمہ تھلے میرے رب نے جنت رکھی ہے ماں دے چہرے وال محبت نال ویکھیا کر تے پوچھوں دے کولو جندے کولو چہرہ خاک پہ چھپ گیا جدو لوگاں دیاں ماما جا رہی ہیں لوگ کپڑے لے کے جتیاں لے کے دے رہے ہیں تے کلا راج کھو کے روندہ دا کاش آج میری بھی ماں ہوئے کاش آج میری بھی جنن والی ماں ہوئے میں بھی آپ دی امی دی خدمت کران تے ماں دی خدمت دا صلہ کیے اللہ اکبر ماں دی خدمت بندے نو اللہ دا ولی بنا دیں دی اور تو رب دا ولی بننا چاہنا ہے تے ماں دا تابعدار تے فرما بردار ہو جا ایک بندہ آپ دی ماں نو کہنے لگا امی جی تسی میں نو پیٹ وچ 9 مہینے رکھیا پھر جنم دیتا پھر میں نو سانبیا پالیا میں جوان ہویا ہون میں تو انہوں دسا میرا تو اڈا کیویں حق ادا کر سکنا تو اڈا جو حق ادا کران تے کیویں کران ماں پتہ کیا دیئے آن دیئے آپ دے پیٹ نہ 5 کلو دا بٹا بن لے تے 9 مہینے لے کے لگا پھر تینوں پتہ لگے آئیو ماں نے 9 مہینے تینوں پیٹ چ رکھیا 9 مہینے تے تو سوریاں تے جا کے ماں دا گلہ کرن دے آئے او پیو جڑا ادھی رات تک ریڑی لائی رکھ دا سی کوئی 4 گاہک ہو را جان او تیرا باپ جن نے ادھی رات تک لوگاں دے بجری دے ٹرک لائے لوگاں دیاں مزدوریاں کیتیاں لوگاں دیاں چھمائیاں کیتیاں او تیرے بابے نے جناب لوگاں دیاں دیاریاں محنتاں کر کے تینوں سانبیا تے پالیا آج تو سیٹھ ہیں آج تو چودھری ہیں آج تو سردار ہیں آج تو رانا ہیں آج تو فلانا ہیں تو جو کچھ بھی ہیں تو باپ دی جتی دے خاک دے برابر بھی نہیں ہو کیونکہ تیرے باپ نے تیرے واسطے محنت ہی بڑی کیتی ہے تسی ویکھیا ہوئے گا اکثریت 195% لوگ ماپیاں دے نافرمان تے جے پوچھو نا وہ آدھا جی گل کوئی نہیں بابا ساڑی گل ہی نہیں ماندا اور بابا تیری مننے کہ توں بابے دی مننے چاہی دا تے ایسی اور باپ پیسے منگے آتا نو گنن دی لوڑ نہیں اے بگے کر دے میں باپ ابا جی جنہیں تو آڑا دل کر دے پیسے کر دے تے تو کول ہویا تو جھوٹ بولن دے ہیں جی پیسے تے ہے ہی کوئی نہیں دعا کرو اللہ ماپیاں دی فرما برداری کرن دی توفیق دے اور مائی باپ دی خدمت جے رب دا ولی بننا چاہنا ہے 100 واری تو بڑا جگیردار تاجر سرمایہ دار ہے لیکن جے ماپیاں دا نا فرمانے تے کوڑی مول نہیں پہنا میرے نبی نے فرمایا اور جے اللہ دی عبادت دے نال ماپیاں دی فرما برداری ضروری ہے کیونکہ قرآن نے اعلان کر دیتا ہے جتھے اللہ دی عبادت کرنی اوتھے ماپیاں دی فرما برداری تے ماپیاں نال نیکی کرنی اور دا صلہ کی ملے گا کل قیامت والے دن میرا اللہ تیرے واتے جنت دے 8 دروازے کھول دے وے گا نبی پاک فرما دے نے ایک قیامت دے نیڑے جا کے اولاد ماپیاں دی نا فرمان ہوئے گی تے 12ویں نشانی اللہ دے نبی فرما دے نے چیزاں دے پا ود جان گے کیوں جی بدے نے کہ نہیں اور تے تیرے کو کھان پین والیاں چیزاں خریدنیاں بھی اوکھیاں ہو گئی ہیں بلکہ آئے دن خودکشی لوگ کرن ڈانے تو سننا پہ ہیں تیرے علاقے پار دے اندر کئی لوگ جڑے پھانسی دا پھندا لے کے مرن ڈانے وہ کہندے نے ساڑھے کو بچیاں دا خرچہ پورا نہیں ہوتا لیکن نہیں ایک کرتوتاں ساڑھیاں ہی نے ایک کرتوتاں ساڑھیاں نے اسی جمیں جمیں رب تو دور ہون ڈایا اوہمیں میں ساڑھے تے عذاب نازل ہون ڈایا دعا کرو اللہ آپ دے عذابہ کو لو محفوظ فرمائے کیوں جی کنے کو لوگ مسیطہ ہی بینے ہیں قرآن نو سال ہو گیا ٹھپ پہ نو بند ہوئے نو اتے جانا آیا پہ قرآن نو کسے ہاتھ نہیں لایا میرا نبی فرما دینے قرآن کیا رہے اللہ پاک فرما دینے میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونے آئے اسی کدی کسے دا رزق بند نہیں کیتا
اللہ نے مینوں رب کنے کہنا جے میں رزق ہی بند کر دیتا؟ یہ بندہ تھوڑا ہے کہ آنکھیں نہیں لگا انہیں اگلے سویرے ساڑھے بوئے آمی پھر تینوں دساں اللہ او رحمان بے نمازیاں بھی دین دیا ہے، یہودیاں سائیاں بھی دین دیا ہے، کافراں ہندواں بھی رزق دین دیا ہے، او چڑیاں تے جانوراں کتیاں تے بلیاں تے خنزیراں بھی رزق دین دیا ہے۔ لیکن گالے چڑیاں تے جانور کتے خنزیر تے باندر سارے اللہ دی عبادت کر دینا، سارے اللہ دی عبادت تے جیڑا انسان جنہوں سارا نالو آلہ تے افضل بنایا ہے اے دے کول عبادت جو کا ٹائم ہی کوئی نہیں، اے دے کول عبادت جو کا ٹائم نہیں۔ 5 ویلے صدا ہون رہی ہے حیال سالہ حیال سالہ حیال الفلاح، لوگو رب دے کار آ جاؤ نماز پڑھو اللہ کامیابیاں نصیب فرما دے گا۔ نماز نبی پاک میں جس گھر وچ بے نماز ہے نا اللہ انہاں دا رزق تنگ بھی کر دے دینے تے بند بھی کر دے دینے۔ ذرا اسی تھوڑا جا دے گھراں دا دھیان ماری ہاں، آجی انہوں نے تسبیح پڑھی دے کلے نمازی سارے ٹبر دا ٹھیکہ لیا ہے، انہاں جی ابے اور مسجدیں جاندے نے، تہجد بھی پڑھ دے نے، 5 بھی پڑھ دے نے، اشراق بھی پڑھ دے نے، نہ پتر نمازی نہ تیاں نمازی۔ جتھے ایک بے نماز اتھو رزق تنگ تے رزق بند، تے جتھے 8-10 ہون اتھے کی بنے گی؟ اتھے پھانسی دے پھندے نہ لین تے ہور کی ہوئے۔ اور اگے قرآن نے فیصلہ کر دیتا ہے، آؤ ذرا رب دا قرآن سن لو نام۔ اللہ پاک فرما دے نے اسی کدے کسے دا رزق نہیں جے تانگ کیتا، اللہ کندہ رزق تانگ کر دے جے۔ قرآن کہہ رہا سورہ طٰہٰ وَمَنْ آرَضَ عَنْ ذِكْرِي وَمَنْ آرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ اللہ فرما دے نے جیڑا میرے گھر دے بوئے کو لنگ ٹپ جاندا ہے، میرے گھر آندا بھی نہیں، میرے نال کال ملاندا بھی نہیں، میں اللہ اس بندے دا رزق تنگ کر دینا۔ رزق دے دروازے بند، اے ٹھگی مارے مار لے، اے چوری کرے کر لے، اے بدماشی کرے اے کر لے، اے لوگاں دیا رات موٹر سائیکلاں کھوے کھول ہے، لیکن اینا اتو رزق بند ہو چکے ہیں، حرام دے مقدر چ لکھیا جا چکے ہیں، اینے حرام کھانا ہی کھانا ہے۔ حلال دے دروازے میرے رب نے بند کر دیتے نے، کیوں؟ وَمَنْ آرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا۔ اے میرے ذکر تو پورا ہو گیا ہے، میں اللہ نے دے رزق دے دروازے ہی بند کر دیتے نے۔ اوے ویران رب کونوں لینا ہے رزق لینا ہے، اولاد لینی ہے، عزت لینی ہے، شہرت لینی ہے، صحت لینی ہے، پھر او دی منت کرنی پے دی، پھر اون دے سامنے چکنا پے گا، پھر اللہ کو ڈرنا پے گا، پھر انہوں رو کے بہانا پے گا، تے اتوں آواز آندھی ہے۔ اللہ فرما دے جیڑے میرے سامنے رو پیندے نے، جیڑے میرے سامنے ڈر پیندے نے، جیڑے میرے کو ڈر کے تے سجدے ڈگ پیندے نے، میں اللہ اونا تے رزق دیاں بارشاں فرما دینا۔ ایدر بابے مسلح ڈایا نال اماں جی نے، اگے پترانے اگے تیاں نے، تے ادھی کو رات دا ویلا ہے، اللہ اکبر اللہ، سارا ٹبر مسلے دا کے بیٹھا ہے، کوئی سجدے پہ آئے، کوئی رکوعے کھڑا ہے، کوئی قیام وچ کھڑا ہے، کوئی دعا پہ مانگدا ہے، اتوں آواز آندی ہے، اور میرے او فقیرو میں تہاڈیاں چولیاں بھر دتیاں نے، میں تو آڑیاں چولیاں پار دیتیاں نے، اور ویر رب دے واسطے کر کے اللہ دی قسمیں اس اللہ دی رضا واسطے اس رب دے نیڑے ہو جائیے، اللہ پاک ساڑے اتے رحمت دی نظر فرما دے وے۔ کی ساڑے ملک دا حال بنے سیلاب آیا ہے، اور جناب کتنا لوگاں دا نقصان ہوئے ہے، اللہ اور نہ میرے دوستاں بزرگانوں پائیانوں غیب بچو مدد فرمائے۔ میں مکے اور مدینے خبران سندہ رہا پڑھدا رہا، آج یہ نہ فصلی نقصان ہویا ہے، مالی نقصان ہویا ہے، جانی نقصان ہویا ہے، لیکن اے دے اندر صرف استغفار دی لوڑے،
रब को माफ़ी मंगन दी लोड़ है। अल्लाह आप दी रहमत दे नाल सानू माफ़ फरमा दे। ओए वीरो उस रब को माफ़ी मंगे ही गल बननी है। नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने आ महंगाई हो जाएगी, चीज़ां दे भाव वध जाणगे, लोग चीज़ खरीद नहीं सकणगे। ते 13वीं निशानी अल्लाह दे पाक पैगंबर फरमांदे ने अल्लाह बारिशां रोक लैणगे। बारिशां नहीं होणगियां ते जे होणगियां ते बेमौसमियां होणगियां। फसल पक्की है उत्ते गड़ा पैन दिया, फसल तैयार है उत्ते बारिश पैन रही है। ते जदों बारिश की लोड़ है उदों वड्डे वड्डे वली भी दुआ करते हैं पै, बारिश हुंदी नहीं पई। अल्लाह दे नबी फरमाते हैं जदों ये काम होणगे उदों अल्लाह रहमत दियां बारिशां रोक लैणगे ते उदों बारिशां होणगियां जदों बेमौसमियां। अल्लाह ते 14वीं निशानी मेरे नबी फरमाते ने लोग दुआवां मंगणगे अल्लाह कबूल ही नहीं करनगे। ओए वीरो ये ते गल्लां सोचण वालियां ने नाम, ये गल्लां मेरे तेरे समझण वालियां ने। क्या ये ऐब साडे विच ते नहीं? जे साडे विच ऐब ने फिर असी रब कोलों माफ़ी मंग लईए, दूसरे वाल उंगली ना चुकीए। फलाना गंदा है मैं चंगा, कदे कल्ला बह के इंज कह दे सारे जहान विचों अल्लाह मैं ही गंदा, सारे जहान विचों रब्बा मैं ही गंदा, सारा जहान ही चंगा है। ते अल्लाह फरमाते ने इन्नी गल मनवाना चाहता सा, जे मन गए ते मैं तेरी जिंदगी दे सारे गुनाह ही माफ फरमा दिते ने। बस एक गल तेरे को मनवानी सी कि तू ये कह दे मैं तेरा मुजरम हाँ। अल्लाह फरमाते ने मुजरम तू बन जा ते रहमत दी नजर मैं कर देवांगा। आमना दे लाल फरमाते ने ते 17वीं निशानी ये वे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने लोग कुरान नू छड्ड देणगे ते मुसीकी नू आपदी ग़िज़ा बना लैणगे। कुरान नू कंड जे को हजरत साहब ने दरस देना शुरू किया ना ते 10 मिनट उत्ते हो गए विच ही खड़ा हो गया, मौलवी साहब बस करो बड़ी तकरीर होगी। हालांकि ये गल्लां जायज़ नहीं। जे कुरान बयान होण दिया तो कम अज कम 10 मिनट बह के सुन लै। ते जे मौलवी साहब ने कोई रकत ही लंबी कर दी है, अजे सलाम नहीं फिरिया ते इहने पहले गिट जिन्ना मुंह खोलिया हजरत साहब असीं तो थक जाने, तुसीं कुरान ही पढ़ी जाते। ना ना वीरा उन्हां लोगां तो सदके जावा। एक सियाबी मेरे नबी दा कहंदा मैं मुस्तफा दे कोल ही सुता पिया सा, अद्धी रात दा वेला, गौर करी दोस्ता, अद्धी रात दा वेला सियाबी रसूल कहंदा नबी पाक तहज्जुद वास्ते बिदार होए ते मैं भी बिदार होया। आप तहज्जुद दी नमाज वास्ते बिदार होए ना ते मैं भी तहज्जुद दी नमाज वास्ते नाल खड़ा हो गया, वुजू कीता, मैं नबी पाक दे नाल खड़ा होया। सहाबी रसूल कहंदा नबी पाक ने एक रकत विच 7 सिपारे पढ़े, एक रकत में 7 पारे कुरान। कहंदा जदों नबी पाक ने सूरह बकरा शुरू की ना, अगे आल इमरान, फिर सूरह निसा, फिर सूरह मायदा, सूरह इनाम, मैं कहा भी हुण रुकू जाते ने, फिर रुकू जाते ने, फिर रुकू जाते ने। कहंदा मैं सोचता रहा नबी पाक कदों रुकूए जाणगे ते मैं वेखिया मैं खड़ा रहा नाल आमना दे लाल ने एक रकत में 7 पारे पढ़े। दुआ करो अल्लाह इस कुरान नाल प्यार नसीब फरमाए। असी तो रमजान दे रमजान 10 पारे 20 पारे 2 कुरान 5 10 कुरान फिर तिरके 10 है माशाअल्लाह जी 10 कुरान पढ़े। उन्होंने तेरे 10 कुरान पढ़िया का की फायदा कि पूरा साल तू कुरान हाथ ला के नहीं वेख्या, बल्कि कुरान साल बाद खोलिया तो जाला लगा। हाय अफसोस इहो जिहियां हस्तियां भी तो गुजरियां ने ना जिन्हां दी ज़बान ते कुरान ही जारी रहंदा सी। सुभान अल्लाह। आओ जरा गौर करना, अब्दुल्ला बिन मुबारक कहते रहे, गौर करी दोस्ता, अब्दुल्ला बिन मुबारक कहते ने मैं हज तो फारग होया, हज तो फारग होया ते मैं आ रहा रेगिस्तान का इलाका है, अल्लाह अकबर अल्लाह, जंगल बियाबान है। मैं वेख्या एक चादर पई है, उभरी उभरी चादर, मैं कोल गया, मैं क्या वेखा तो सही ए चादर के थले की मेरे खड़ा
مذاق سن کے نا ایک مائی اٹھ کے بہ گئی. میں کیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. مائی کہن دیئے سلام قولم من رب رحیم. میں کیا اماں جی کتھوں آئیاں جے کتھے جانا جے. انہیں قرآن پڑھیا سبحان اللہ اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حولہ. عبداللہ بن مبارک سمجھ گئے مینوں پتہ لگ گیا مائی حج تو آ رہی ہے. عبداللہ بن مبارک کہندے ہیں میں سمجھ گیا اماں حج کر کے آ رہی ہے اے بیت اللہ تو بیت المقدس جانا چاہتی. کہندے ہیں میں پھر پوچھیا اماں جی ایتھے بیٹھیاں جے تے مائی کہن لگی. عبداللہ بن مبارک کہندے نے میں کیا اماں جی کنے کو دن ہو گئے نے ایتھے دوانوں بیٹھے ہاں. مائی نے قرآن پڑھ کے دسیا. مائی کہندی ہے سلاسا لیال سویہ. میں سمجھ گیا مائی نو 3 راتاں تے 3 دن ہو گئے نے. 3 دن تے 3 راتاں ہو گئے نے مائی ایتھے رہندے ہیں. میں پوچھیا اماں جی ایتھے تے ریگستان ہے کھلا علاقہ جنگل بیابان ہے کھاندیاں کیجے تے پیندیاں کیجے. مائی نے قرآن پڑھ کے جواب دیتا او وَيُطْعِمُنِي وَيَسْقِي. او میرا اللہ میں نو کھواندا بھی ہے تے میں نو پیاندا بھی ہے. عبداللہ بن مبارک کہن میں بڑا حیران مائی جیڑی گل کر دی قرآن پڑھ کے کر دی. مائی جیڑی گل دا جواب دین دی قرآن پڑھ کے. میں پوچھیا اماں جی میرے کول کچھ کھان پین نو ہے وے کھانا جے تے کھا لو. اللہ اکبر اللہ. مائی نے قرآن پڑھ کے جواب دیتا میرا رب مینوں کھواندا بھی تے پیاندا بھی ہے. اماں جی ایتھے تسی نماز پڑھ دیاں جے پانی دا انتظام کوئی نہیں نماز کیویں پڑھ دیاں جے. عبداللہ بن مبارک کہندے نے مائی نے قرآن پڑھ کے جواب دیتا تے کی آنکھیں. مائی کہندی ہے فَإِلَّمْ تَجِدُوا فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا. عبداللہ بن مبارک کہندے نے میں سمجھ گیا مائی تیمم کر کے نماز پڑھ دیئے. کہندے نے میں جیڑی گل کرا مائی قرآن پڑھ کے جواب دے. اللہ ساڑیاں ماواں پہنا قرآن پڑھن دی توفیق. ساڑیاں ماواں پہنا نالے دودھ رڑک دیا نے نالے فلم لگی نالے چاڑو پھیر دیا پھر دیا نالے موبائل جیب چ گانا لگا ہے. اور میری ماں بہنوں اگر سنو رابعہ بصری عبداللہ بن مبارک کہندے نے پھر میں پوچھیا میں کیا نی اماں میرے کول کھانا ہے ایلے کھانا کھا لے. مائی کہندی ہے ثم اتم الصیام الی اللیل. میں روزہ رکھے آئے. مائی کہندی میرا روزہ ہے تے عبداللہ بن مبارک کہندے نے میں کیا ہون تے ماہ رمضان نہیں تو کیڑا روزہ رکھیا ہون تے ماہ رمضان نہیں. تے مائی پتہ کیا دی آندی ومن تطوع خیرا فہو خیر اللہ. میں فرضی نہیں رکھیا میں نفلی رکھیا فرضی روزہ نہیں رکھیا میں نفلی رکھیا. عبداللہ بن مبارک کہندے نے اللہ اکبر اللہ. نی اماں تیرا کوئی رشتہ دار بھی ہے کہ نہیں. مائی قرآن پڑھ کے کہندی ہے اللہ اکبر اللہ ولا تقف ما لیس لک بہ علم. جیڑی گل دی تینوں لوڑ نہیں تینوں پوچھن دی کی لوڑ ہے. تینوں جیڑی گل دی لوڑ ہی نہیں تینوں پوچھن دی کی لوڑ ہے. عبداللہ بن مبارک کہندے نے میرے کولوں غلطی ہو گئی ہے لا تسریب علیکم اليوم. عبداللہ بن مبارک کہندے نے میں کیا اماں جی غلطی ہوگی مینوں معاف کر دیو. تے جیڑی اگے تینوں گل سمجھانی چاہنا ذرا گل سنی نا. عبداللہ بن مبارک نے میں کیا اماں جی ایتھے کیویں بیٹھیاں جے. تے مائی کہندی ہے وَمَن يُضْلِلْهُ فَلَا هَادِيَ لَهُ. جنوں رب راہ پلا دے وے اونوں کون راہ وہاوے. مینوں رب نے راہ پلا دیتا میں ایتھے بیٹھی اللہ اکبر. عبداللہ بن مبارک کہندے رہے میں اونٹنی بٹھا دیتی میں اونٹنی بٹھا دیتی. میں کیا اماں جی میری اونٹنی تے بہ جاؤ بہت تانوں جتھے جانا پہنچا دیا. تے مائی پتہ کیا دی قرآن سن لو
कुल्लिल मोमिनीना यगुज़्ज़ु मिन अबसारिहिम कुल्लिल मोमिनीना यगुज़्ज़ु मिन अबसारिहिम मुँह परा कर मैं तेरी डाची दे बह जावां अखां परा कर कोई साडा मुंडा होवे ते कह माई मैं तेनू खाण दियां अल्लाह अगे भी ते रब दा वली सी अब्दुल्ला बिन मुबारक कहंदे ने मैं मुंह परा कीता माई उत्ते बहन लगी माई दा कमीज फट गया ओ जेड़ा खचावा सी ना ओदे नाल कमीज अड़िया कमीज फट गया ते माई पता की आंदी है वा मा असाबकुम मिन मुसीबतिन फाबिमा कसबत ऐदीकुम ए मेरे हत्थां दी कमाई है मैनू मुसीबत पई है ए मेरे हत्थां दी कमाई अल्लाह ते अब्दुल्ला बिन मुबारक कहंदे रे जदों माई डाची ते बह गई माई ने कुरान पढ़ना शुरू कर दिता माई पढ़ दिए सुबहान अल्लाज़ी सखर लना हादा वमा कुन्ना लहू मुकरनीन कहंदे ने माई ने सफर दी दुआ पढ़ी मैं डाची लैके टोरी ना ते मैं उची उची आवाज बोलन लग पिया कोई अरबी दे शेर पढ़े ते माई पता की आंदी है वागज़ुज़ मिन सौतिका इन्नल अस्वात लसौतुल हमीर उची उची नाम बोल उची उची बोलना ते खोतियां दा काम है माई कहन लगी तू जो उची उची बोलन दे तू ए शेर पढ़ना एदी जगह ते तू कुरान ही पढ़ी अब्दुल्ला बिन मुबारक कहते ने मैं लगा गया अल्लाह अकबर अल्लाह ते अगे वेखिया न एक काफला नजर आया बड़ा वड्डा काफला जान दे बड़ा वड्डा काफला जान दे ते मैं क्या मां आ जेड़े काफले वाले जांदे पे ने इन्हां विच तेरा भी कोई है कि नहीं ते माई ने कुरान पढ़िया माई आंदी है अल माल वल बनून ज़ीनतुल हयात दुनिया मैं समझ गया इस काफले विच माई दे पुत्र ने कहते ने मैं समझ गया इस काफले विच माई दे बेटे जान डे ने क्योंकि अम्मा जी ने कुरान पढ़ के दसिया अल मालो वल बनून ज़ीनतुल हयात दुनिया अल्लाह अकबर अल्लाह ते अब्दुल्ला बिन मुबारक कहते ने मैं माई नू क्या नी अम्मा तेरे किन्ने पुत्र ने ए काफले विच तेरे किन्ने पुत्र जान डे ने ते माई बोल के कुरान पढ़ के दस दिए माई कहन लगी ए मेरे विच मेरे 3 पुत्र पै जांदे ने और उन्हां तिन्हां दा नाम की है अल्लाह अकबर अल्लाह उन्हां दा नाम एक दा याहया है एक दा मूसा है ते एक दा इब्राहिम है अल्लाह कहते ने जदों असीं काफले दे कोल गए ना वो तिन्ने पुत्र भज के आए उन्होंने डाची तो माई नूं थल्ले लाया ते माई पुत्रां नूं कुरान पढ़ के कहन लगी जाओ जल्दी नाल अल्लाह दे वली वास्ते खाना लैके आओ जाओ जल्दी नाल खाना लैके आओ कुरान पढ़ के माई ने क्या अल्लाह अकबर अल्लाह ते जदों खाना आ गया खाना मेरे अगे रख दिता गया मैं क्या तुसी भी खाओ ते मैं भी खाना ते माई ने फिर कुरान पढ़िया माई कहंदी है कुलू वशरबू हनीअम मरिया तू खा पी ले तेरे ते अल्लाह राजी हो जाए माई कह लगी तू खा ते अब्दुल्ला बिन मुबारक कहते ने मैं उहदे पुत्रां कोल पुछया माई नूं किन्नी कुछ देर हो गया कुरान पढ़ के गल करदियां वो कहते ने साडी मां नूं 40 साल हो गए ने जदों गल करदी कुरान पढ़ के करदी जदों गल करदी है कुरान पढ़ के करदी है अल्लाह दे हजूर दुआ है अल्लाह कुरान नाल प्यार नसीब फरमाए और साडे हालात क्यों कमजोर होए साडे हालात क्यों खराब होए साडे कारोबार क्यों बंद होए साडियां दुकानां ते मार्केटां क्यों बंद होईयां और पुत्र ते धीआं मापियां नूं कतल करन डे ने और मापे धीआं पुत्रां नूं कतल करन डे ने एदी असल वजह एह वे असीं रब तो भी दूर हां ते रब दे कुरान तो भी दूर हां अल्लाह आपदे नाल भी प्यार नसीब फरमाए अल्लाह कुरान नाल भी प्यार नसीब फरमाए ये हालात ठीक हो सकते हैं एवें हुक्मराना ते एवें फलाने फलाने ते असी तबर्रे करन डे हाँ असल में अमाल साडे अपने ठीक नहीं
اسی آپ دیاں کرتوتاں صحیح کریے. ہر بندہ آپ دے گریبان چ منہ پا کے سوچے کیا کتے میرے تے اللہ ناراض تے نہیں, میں کتے رب نو اینا تے ناراض نہیں کر چھڑیا کہ رب نے میرا رزق بھی بند کر دیتا ہے, اللہ نے میری عزت بھی تباہ کر دیتی ہے, اللہ نے میریاں فصلاں بھی تباہ کر دیتی ہیں نے. کوئی ایسا عمل تے نہیں کر بیٹھا جن دی وجہ تو میرے حالات کمزور ہو گئے نے. ہر بندہ اپنا اپنا عمل ٹھیک کرے. امید ہے انشاءاللہ اللہ دی رحمت دی بارش ہوئے گی. کہو انشاءاللہ اللہ دی رحمت دی بارش ہوئے گی, کیونکہ اللہ غفور الرحیم نے وہ بخشن والا تے مہربان ہے. اللہ نے کدی تے میرے بوئے تے آ جا, تو 70 سال بعد آ جا, تو 100 سال بعد آ جا, مینو آ کے بلیاں گلیاں اکھاں گلیاں کر کے تے بلیاں ٹلیاں کر کے مینو بخا دے, میں اللہ تیرے اتے رحمت دی بارش فرما دے. اور ویرو اے چیزاں جڑیاں میں تانوں دسیاں نے, جڑیاں آج تو 1600 سال آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر نے مختلف انداز دیاں قیامت دیاں نشانیاں بیان کیتیاں. اے بھی ہوئے گا, اے بھی ہوئے گا, اے بھی ہوئے گا. اس ویلے لوگ اندر افرا تفری دا عالم ہوئے گا. وہ وقت آ چکے ہیں. ساڑھے ملک پاکستان دے اندر جو حالات بن چکے نے وہ میرے تے تواڈے سامنے نے. کوئی زیادہ انہاں نو جناب بیان کرن دی لوڑ نہیں. ہر پاسے قتل و غارت, ہر پاسے بدماشی تے عیاشی ہون رہی ہے. اسی آپ دے ملک نو ٹھیک کرن واسطے کم از کم اپنے آپ نو ٹھیک کریے تاکہ ساڈے ملک دے حالات ٹھیک ہو سکن. اور الحمدللہ ثم الحمدللہ میں 18-19 دن مکے اور مدینے اندر گزارے نے الحمدللہ. نہ کسے کو ریفل ویکھی تے نہ کسے کو بندوق ہی ویکھی. حتیٰ کہ کسے میں پولیس والے کو کسے افسر کو پستول تک نہیں بیکھیا. ساڑھے عام لوگ عیاشیاں تے بدماشیاں دے اندر ریفلاں تے بندوقاں, ساڑھا ملک امن و سلامتی تو خالی ہو چکے ہے. میں ایس ویلے دعا کرانگا کیونکہ اے قبولیت دی کڑی ہے, اللہ ساڑھے ملک دے حالات ٹھیک فرما دے. اچھی آمین کہہ دے. اللہ ساڑھے ملک دے اندر امن پیدا فرما دے. اور او دومیں شہری امن والے نے, دومیں شہری امن والے نے, کیونکہ مکے نبی ابراہیم علیہ السلام دیاں دعاواں ہویاں تے مدینے میرے پاک محمد دیاں دعاواں ہویاں صلی اللہ علیہ وسلم. اور دونوں شہر امن والے سلامتی والے. تو میں دسنا چاہنا اور ساڑھے ملک دا قانون ہی کوئی نہیں, ساڑھے ملک دا قانون ہی کوئی نہیں. صرف قانون ہے تے مارے واسطے, مارے واسطے قانون ہے, تگڑے واسطے کوئی قانون. کوئی ارباں خرباں دی چوری کر لے, کوئی جناب ملک نو لٹ کے کھا جائے, آندے واسطے کوئی قانون نہیں. تے ماڑا بندہ اوتھوں کو ماچس بھی چوری کردہ پھڑیا جائے, انہوں پھانسی دے پھندے تے ٹنگ دیو. اور ماڑے واسطے قانون ہے, تگڑے واسطے قانون کوئی نہیں. تگڑا عزت لٹی جاندا ہے, بدماشی کیتی جاندا ہے, لوگاں دا گریبان پھڑی جاندا ہے, انہوں پوچھن والا ہی کوئی نہیں. میرے نال بزرگ گئے سن, میرے کچے پکے تو ہی انہوں دی ڈیتھ ہوگی مدینے اندر, فوت ہو گئے. خیر انہوں نے کہا جی انہوں نے کاغذات مکمل کراؤ. اللہ جاندہ ہے وہ کاغذات مکمل کران واسطے پولیس والے خود میرے کو آدھے سن, آؤ جی تواڈے بزرگاں واسطے کاغذ. ساڈے جناب تھانیاں کچہریاں وچ لوگ دھکے کھان ڈے نے تے لوگاں نو حق نہیں ملن ڈیا, تے لوگاں دی کوئی گل سنن واسطے تیار نہیں. کوئی لکھ منگدا ہے تے کوئی 50,000, کوئی کروڑاں دے حساب نال. اوتھے جناب 4 دن بعد بزرگاں نو دفن کیتا گیا اور وہ کاغذات مکمل کران واسطے خود پیش اور پولیس والے اور جناب جڑے اوتھوں دے ہسپتال والے وہ آپ دیاں گڈیاں لے آن. جی شریف صاحب کون نے؟ میں کہا جی انہوں نے کہا جی وچ بوو تہاڈا فلانا کاغذات مکمل کرنے نے, فلانے کاغذات مکمل. میں حیران ہویا. اور ساڈے ملک پاکستان دے اندر کوئی بندہ قتل ہو جائے انہیں پیسے ادھر نہیں لگتے جنہیں پولیس والوں تے لگ جاندے. وہ آندے نے پہلے 50,000 دیو, اسی گڈی چ پٹرول نہیں پواونا, پہلے سانو 50,000 دیو, اسی وہ سور بد کھانا نہیں, اسی آپ دا ٹھڈ نہیں بھرنا. اور بھائیو ساڈے ملک دا کوئی قانون نہیں جے, صرف قانون ہے تے ماڑے واسطے, تگڑے واسطے کوئی قانون نہیں. تگڑا جو مرضی ہے کسی دا گریباں پھڑے, کسے اتے جناب تبرہ بازی کرے, کسے تے ظلم و ستم کرے, انہوں پوچھن والا ہی کوئی نہیں. اللہ دے حضور دعا ہے اللہ میرے ملک پاکستان تے نظر رحم فرما دے, نظر رحمت فرما, کرم فرما, فضل فرما. اللہ دے حضور دعا ہے اللہ عملی زندگی بنان دی توفیق دے. آخر دعوان الحمدللہ رب العالمین.